میرا چن واز انج چک جویں مریم نے کسان چکے نے کسانہ دا بیڑا گرک کر دیتا انہیں ہاں جی کوکلا شپا کی جمعرات آئیے مریم اتھوں کسانہ دی شامت آئیے آئیے کہ نہیں آئیے ہون تے پائی کنک اجے پئی ہے تے ریٹ ہی نہیں ودے اچھا جدو کسانہ دا بیڑا گرک ہوندا ہے نا اس سے سالی مولویاں دا ہوندا ہے بھی کسانہ کو لاؤ تے مولویاں جمع کراؤ بولو بھائی ہن کسانہ دی دعا منگنی چاہیے کہ نہیں میں تہاڈی دعا کرنا اللہ جننے زمینداراں نوں گھاٹا پیا اللہ اپنی رحمت نہ پورا کر دے آمین کہو اللہ اسی تیرے تے یقین رکھ دیں نفع نقصان تو پورا کرنا اللہ جننے آئے نے انہاں دے نقصان پورے کر دے اللہ سونے اپنے خزانیاں واسطے تو مولا کریم اعلان کیتا کہ میرے کو منگو اللہ آئے نے انہاں نوں عطا فرما میرے نبی فرماندے نے اے میرے بیٹا دنیا دے تے اپنے ایمان تے پکا رہنا میں تے جناب غیر ضروری باہر نہیں نکلنا میں سوال کرنا چاہنا ہے 1500 سال پہلے نبی پاک نے عام حالات چ نصیحت کرتی کہ غیر ضروری باہر نہیں نکلنا ہن تے میرے بھائیا تینوں سوچ لینا چاہیے کہ غیر ضروری بازار نہیں جانا اضطراری حالت چ جانا ضرورت دے تحت جانا ہے سموگ کے حوالے سے میرے نبی نے فرمایا دنیا دے لوگو سن لو دھیان نال پولوشن نہ پھیلایا کرو نہ جی میرے نبی نے کہا وے سنو دھیان دے نال کسی انسان دی جان بچانا انجے جویں پوری انسانیت دی جان بچانا ہے تو ویرا ایتھے اگ لا دینا پہلیاں وچ اے سارا دھواں فضا چ جاندا ہے پھر جناب اعلی اوس جدوں پیندی ہے اے سارا دھواں گرد و غبار تھلے آوندا ہے عوام بیمار ہوندی ہے بچے بیمار ہوندے نے تے میرے نبی نے فرمایا من لا یرحم ولا یرحم جڑا کسے تے رحم نہیں کردا اللہ بھی او دے تے رحم نہیں کردا آج کتاب اب دوبارہ موبائلات میں پکڑا تو میں آپ کو اٹھا دوں گا سیٹ پہ کر دوں گا لفظ بڑے وڈے نے اللہ رسول دی گل دھیان نہ سن کتنا مجمعیں آج جننے وچ بیٹھے نے کوئی آندا میں جے 200 سال جینا ہے کوئی آندا جے میں 300 سال جینا ہے 10 فٹ پرتی پا کے مکان بناونے نے 8 فٹ پرتی پرسوں میں بہاولپور یزمان مروڑ دے علاقے چ سا اوتھے ایک گھر میں گیا تے 10 فٹ اونچی پرتی گلی نالو کنے فٹ نال دے کر دی چھاتوں نہ دے ویڑے دے برابر تے میں کہا ویکھو سمان 100 برس کا پل کی خبر نہیں آئے ہائے دیکھو نا کیسے کیسے مکان بر رہے نے جدے تھلے سریے دے جال بچھائے جا رہے ہیں سریے دے جال تو چنیوڑ سارا سریے نال پر لا جے شہنشاہ نو آ گیا گسا انہیں صرف چناب نو شارہ ہی کرنا ہے تینے تیرے سریے سریے روڑ کے لے جانے صرف شارہ ہی کرنا اللہ بھی ادھر نموڑ پہ تے پہاڑیاں بھی نہیں ویچ آنیاں پہاڑیاں بھی روڑ روڑ جانیاں فیصلہ تیرے اچھے قبر ویچ تیرے ہاتھ فیصلہ نہیں قبر تک ہی تیرے ہاتھ ویچ حسان سنیا پیا دے دیس اندر پیا دا دیس پتہ کیڑا ہے قبر شیر سنو حسان سنیا پیا دے دیس اندر آنیاں ڈاڈیاں مشکلاں پاریاں نے مینوں یقین ہے اج دا درس قرآن جے تسی دھیان نہ سن گے تاڈی زندگی چ انقلاب آ جائے گا تے تسی اج ایتھوں کو فیصلہ کر کے اٹھو گے کہ اسی اس گندی دنیا مگر نہیں لگنا جنہیں ساڈی زندگی برباد کر دیتے تے ایمان برباد کر دیتا ہے حسان سنیا پیا دے دیس اندر آنیاں ڈاڈیاں مشکلاں پاریاں نے او تیری سموگ تے جناب جی توجہ میرے وال تیری سموگ تے آج فیصلہ جاکٹراں کیتا ہے کہ باہر نہ نکلو تے نبیاں دے سردار رضی کہندے نے حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ عرض کردہ پہ ہمیں سن لو ذرا دھیان دینا آندے نے سونیاں دنیا دیتے اللہ اکبر مینوں کوئی وصیت کر دو میرے نبی فرماندے نے ہاں عزیزاں نے من ایمان تازہ وے اللہ راضی ہوئے میرے نبی
نبی فرماندے نے میرے نبی نیت اقبال ذرا سنتے آن دے نال میرے نبی دی حدیث اب تو تے آج ڈاکٹراں کو پوچھے آئے کہ سموگ بڑی ہے تے باہر نہیں نکلنا تے فوگ بڑی ہے تے باہر نہیں نکلنا اے جی گندی ہوا چل رہی تے گندی ضلع فضا چ جناب اعلیٰ مادے نے تے باہر نہیں نکلنا میرے نبی آندے نے پتر غیر ضروری کروں باہر نہیں نکلنا تے دجی نصیحت میرے نبی نے فرمایا ہے سن لو ذرا دھیان دے نال میرے مصطفیٰ فرماندے نے بیٹا ضرورت تو بغیر کروں باہر نہیں نکلنا تے نال میرے نبی فرماندے نے اپنے ایمان دی حفاظت کر کے رہنا میں تے میرے مصطفیٰ فرماندے نے نبیاں دے